گھر اندر گئی نے روئی لئیے کپا لئیے لیکن انہاں دا منہ صاف کیتا ہے صاف کر کے تے اندر پناہ دے دیتی ہے کسے بھی پناہ نہیں دیتی خط گھلنے والے نے پناہ نہیں دیتی اس واسطے دعا کرے کر اللہ اتو بھی چنگا رکھے اللہ بچو بھی چنگا رکھے اللہ سانو ایمان تے رکھے اللہ سانو دوگلا تے بغض پن دے اتے نہ رکھے میں مہمان تو اڈا انشاءاللہ میں لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل وسلم على نبينا محمد صلى الله عليه وسلم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم وَاذْكُرْنَ مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ مِنْ آيَاتِ اللَّهِ وَالْحِكْمَةِ إِنَّ اللَّهَ كَانَ لَطِيفًا خَبِيرًا چین دین دائے قرار دین دائے چین دین دائے قرار دین دائے نام حسین دا سینہ ٹھار دین دائے چین دین دائے قرار دین دائے نام حسین دا سینہ ٹھار دین دے اے ہو ساڈا ایمان تے یقین اے ہو ساڈا ایمان تے یقین چنگا لگدا اے او دے نانے دا دین جگر مومنان دا ٹھار دین دے نام حسین دا سینہ ٹھار دین دے جنانو نانا موڑیت چاندائے سو رب دیونو ہنونو بوسے بھی دیندائے سو رب دی اونو بھی بوسے دیندائے زبان چسا کے بکھ اتار دیندائے نام حسین دا سینہ ٹھار دیندائے چین دیندائے قرار دیندائے نام حسین دا سینہ ٹھار دیندائے ساڈا عقیدہ تے ایمان حسن کربلا وچ پڑھیا قرآن ساڈا عقیدہ تے ایمان حسین کربلا وچ پڑھیا قرآن شمر کو بچھاڑ دین دے نام حسین دا سینہ ٹھار دین دے چین دین دے قرار دین دے نام حسین دا سینہ ٹھار دین دے ذکر حسین جو کریندا اے ذکر حسین جو کریندا اے منکر دا ہر ویلے سینہ ٹھڑیندا اے عزت سب نو رحمان دیندا اے عزت سب نو رحمان دیندا اے نام حسین دا سینہ ٹھار دیندا اے چین دیندا اے قرار دیندا اے نام حسین دا سینہ ٹھار دیندا اے تمام قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے درود و سلام امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے معزز سامعین کرام واجب الاحترام بھائیوں بزرگوں عزیز ساتھیوں، جیسا کہ گزشتہ جمعے اندر سیدنا حسن رضی اللہ تعالی عنہ دی عظمت، انہاں دی شان، انہاں دا مقام تو صحباب دے گوش گزار کیتا ہے، اسی طریقے دے نال میں انہاں دے ویر، انہاں دے بھائی اور میرے محبوب علیہ السلام دے لاڈلے اور لخت جگر، میرے محبوب دے پھل، میرے محبوب دے پشین گوئی جنت دے سردار سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دے کچھ شان اور شہادت دے واقعہ تہاڈے سامنے گوش گزار کرانگا۔ اللہ رب العزت کو دعا ہے کہ اللہ رب العالمین میرے سمیت سنساریانو حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دا ادب، احترام، اکرام، عزت، عصمت اپنے دلوں دے اندر بسانے دی توفیق عطا فرمائے۔ تو محترم بھائیو، سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ دی ولادت تو بعد سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ جدو ولادت ہوئی، میرے محبوب علیہ السلام نو پتہ چلیا اللہ دے محبوب علیہ السلام اپنی بیٹی فاطمہ سیدہ طاہرہ مطہرہ زکیہ مزکیہ رضی اللہ تعالی عنہا دے گھر اندر تشریف فرما گئے، اور آپ نے فرمایا کہ اے علی، جو تہاڈے گھر اندر بچہ ہویا ہے اس بچے نو ذرا مینوں بھی دکھاؤ۔ تو مولا علی رضی اللہ تعالی عنہ نے بچہ چکیا اور آپ دی گود دے اندر پا دیتا، اور میرے محبوب علیہ السلام نے آپ دا بوسہ بھی لیا اور مسکرائے بھی اور مبارکباد بھی پیش کی تھی، فرمایا کہ علی اس دا نام کی رکھے۔ تو سیدنا علی رضی اللہ تعالی عنہ فرمان لگے کہ سونیا اس دا نام میں حرب رکھیے۔ حرب دا معنی جنگجو، جنگ کرنے والا، ایک بڑا یعنی کہ نام ہوندہ ہے، بہادر اور دلیر نو نام دیتا جاندہ ہے۔ مولا علی رضی اللہ تعالیٰ نے نام دیتا۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا کہ نہیں علی، اے نا نہیں صحیح، میرا دل کردہ ہے کہ میں اس کا نام رکھا، نام حسین رضی اللہ تعالی عنہ۔ اس حدیث تو ایک بات ثابت ہوندی ہے کہ اگر ننیال والے، نانکے، نانی، نانا، وہ گھر والے اگر نام رکھنے دی خواہش مند ہون تو دوسرے نو چاہیدہ ہے کہ جو بیٹی دے سسرال والے نے انہاں نو اس دے نانیاں دی بات دے اتے ایگری ہو جانا چاہیدہ ہے، زد نہیں کرنی چاہیدی کہ لہ تو تے نانکیاں دے نا رکھی وے، ساڈا کیوں نہ رکھی وے۔ اور ایک میرے محبوب علیہ السلام ننیال ہو کے تے آپ علیہ السلام نے نام رکھے، اور حضرت علی نے اس بات نو پسند فرمائے، سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نے پسند فرمایا ہے۔ یہ بہت اعزاز ہے۔ میرے محبوب علیہ السلام سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دا چنیدہ اور پسندیدہ نام رکھے حسین، پہلے دا نام حسن، دوسرے دا نام حسین۔ اے حسن بھی جنتی شہزادیاں دا سردار ہے، اور حسین بھی جنتی نوجوانہ دا سردار ہے۔ اللہ اکبر، آئیے توجہ کریے، میرے اور تھوڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے سیدہ فاطمہ الزہرا دے بطن بھیچو جمن والا سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ دا نام رکھے ہے، سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ نام رکھے ہے۔ جدو جناب حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے نام رکھے ہے، کی نام رکھے ہے؟ فرمایا کہ اس دا نام حسین ہے۔ ویکھو نا کہ حسین رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت غور کرنا، سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شان تے غور کرنا۔
ورنہ کون حسین رضی اللہ تعالیٰ عنہ او حسین نے ویکھنا کہ اللہ رب العزت دے کول حضرت زکریا علیہ السلام نے دعا کی تھی کہ اللہ مینوں بیٹا عطا کر دے، اللہ مینوں بیٹا عطا کر دے۔ تے جناب اللہ رب العزت نے حضرت زکریا علیہ السلام دی دعا نو قبول کر دے ہویا فرمایا یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ، کہ حضرت زکریا دی دعا اتے اللہ رب العزت نے بیٹا بھی دیتا ہے تے نام میرے پروردگار نے رکھے ہے۔ اللہ اکبر۔ تے جناب اے سیدہ فاطمہ دے گھر دے اندر پیدا ہونے والا کون ہے؟ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا بیٹا۔ ادھر میرے پروردگار نے زکریا علیہ السلام دے بیٹے دا نام یحییٰ رکھے ہے۔ اللہ رب العزت نے انہوں نبوت دا تاج پہنا چھڑے ہے۔ ادھر جناب میرے محبوب علیہ السلام نے اپنے نواسے دا نام سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ نام رکھے ہے۔ اللہ رب العزت نے نبی دے نام رکھن دے نال حسین نو جنتیاں دا سردار بنا چھڑیا ہے۔ اللہ اکبر۔ اللہ غور کر دے جانا۔ ایک اور حدیث اندر آندا میرے محبوب علیہ السلام جس وقت حضرت حسین دا نام رکھیا ہے پھر میرے محبوب نے حسین دا خدا کی کا فرمایا ہے۔ میرے محبوب نے اذان بھی کان اندر دیتی ہے۔ میرے محبوب علیہ السلام نے اپنے لب مبارک بھی اپنے حسین رضی اللہ تعالیٰ چسائے نے، کٹی بھی میرے پیغمبر نے پائی ہے، نام بھی میرے پیغمبر نے رکھیا ہے۔ تے نالے میرے پیغمبر فرماندے نے لوگوں فرمایا اے دو نے ایک حسن تے ایک حسین اے دونوں جنتی نوجوان دے سردار نے۔ اللہ اکبر۔ تے نالی میرے پیغمبر فرماندے نے اوے دنیا والیو غور کرو نا، ایک میرا حسن ایک حسین رضی اللہ تعالیٰ عنہ۔ اے حسن تے حسین میرے دو پھل نے، جڑا انہاں دو پھلاں نو توڑے گا اللہ رب العزت انہوں توڑ کے رکھ دے گا، اللہ رب العالمین انہوں کٹ کے رکھ دے گا۔ محترم بھائیو کدے پھل نے؟ میرے پیغمبر دے پھل نے۔ اللہ اکبر۔ تے حدیث پاک اندر آندا ہے ایک دن میرے پیارے پیغمبر علیہ السلام کر کے بازار اندر جاندے پہنے ایک کسے صحابی نے، انصاری صحابی نے میرے پیغمبر کی دعوت پکائی ہے۔ دعوت دیتے میرے پیغمبر جاندے پہنے، کچھ صحابہ کرام بھی موجود نے۔ اللہ دے نبی پاک علیہ السلام چل دیا جدو بازار اندر کی نظرہ پہیاں نے سیدنا حسین رضی اللہ تعالیٰ نو سامنے آئے نے۔ میرے پیغمبر نے انج کر کے ہاتھ پھیلا لینے، منظر سننا، منظر دیکھنا کیسا منظر ہوئے گا۔ انج میرے پیغمبر نے ہاتھ پھیلا لے، سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ دے پیچھے دوڑنے لگ گئے نے کہ انج لگتا ہے صحابہ کرام کہندے نے اپنے نواسے نو پکڑنا چاہندے نے، لیکن منظر انج دا کچھ ہو گیا۔ حضرت حسین نو پتہ چلیا، نالے ہنسی جاندے نے، کہکا لگائی جاندے نے، نالے اگے کے دوڑ دے نے، کدی سجے مڑ دے نے، کدی کھبے مڑ دے نے، کدی اگے دوڑ دے نے۔ میرے پیغمبر بھی پکڑ دے نے، پکڑ دے پہنے تین صحابہ کرام آندے نے اے سین سانو انج منظر آیا، اے سانو سین انج نظر آیا، منظر اتنا خوبصورت نظر آیا کہ اسی آکھیا کہ کیسا منظر ہے۔ میرے محبوب اپنے ننی نواسے حسین نال کھیل دے نظر آندے پہنے، حسین نال کھیل دے کود دے نظر آندے پہنے، حتیٰ کہ میرے پیغمبر نے سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ پکڑ لیا اور پکڑ کر کے پھر اپنے سینے نہ لایا، سینے نہ لا کے میرے پیغمبر نے انج کر کے ٹھوڈی تو پکڑیا، پیشانی تو پکڑیا اور پکڑ کر کے تے میرے پیغمبر بوسا لے لینے، بوسا لے کے تے نال کہندے نے کہ اللہ میں حسین
حسین نال محبت کرنا، اللہ تو بھی حسین نال محبت کر، جڑا بندہ حسین نال محبت کرے گا اللہ تو نے نال محبت کر۔ پتہ کی چلیا کہ میرے پیغمبر اپنے نواسیاں نال کھیل دے بھی سن، میرے پیغمبر اپنے نواسیاں دے نال محبت بھی کر دیا کرتے سن۔ ایک دن انجویا میرے پیغمبر علیہ السلام گھر دے اندر نے حضرت حسین نو اپنے کندھیاں تے سوار کر کے تے سواری بن گئے نے۔ اللہ اکبر تے کہن والا کی اندے علی دا پیارا تے فاطمہ دا چین، علی دا پیارا تے فاطمہ دا چین، ویڑے وچ نانے نال کھیلدا حسین، علی دا پیارا تے فاطمہ دا چین، ویڑے وچ نانے نال کھیلدا حسین۔ حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین، میں وا حسین وچوں میرے چو حسین، میں وا حسین وچوں تے میرے چو حسین، رب دی سوئے میرے نبی دا چین، رب دی سوئے میرے نبی جی دا کین، ویڑے وچ نانے نال کھیلدا حسین، علی دا پیارا تے فاطمہ دا چین، ویڑے وچ نانے نال کھیلدا حسین۔ حسین پیدا ہوئے زارا خوشیاں منائیاں نے، حسین پیدا ہوئے زارا خوشیاں منائیاں نے، گھڑی اے چاواں دیاں رب نے وکھائیاں نے، ویڑے وچ ویر نو کھلاندی ایک بین، ویڑے وچ ویر نو کھلاندی ایک بین، ویڑے وچ نانے نال کھیلدا حسین، علی دا پیارا تے فاطمہ دا چین، ویڑے وچ نانے نال کھیلدا حسین۔ اللہ اکبر، غور کر دے جانا، توجہ کر دے جانا، کون نے سیدنا حسین رضی اللہ تعالیٰ نو کھیل دینے، میرے پیغمبر علیہ السلام بھی محبت کر دینے، میرے پیغمبر تے صحابہ بھی حضرت حسین محبت کر دینے۔ اللہ اکبر، سیدنا عمر رضی اللہ تعالیٰ نو کیسا ہے، حضرت میرے محبوب علیہ السلام دے کل پوچھیا سونیو تسی مینوں دسونا کہ جدو اللہ تعالیٰ نے تو توجہ میرا اللہ تعالیٰ نے تو معراج کروائیے، اس معراج دے دوران تسی حضرت ابراہیم علیہ السلام دے نال تواڈی ملاقات ہوئی ہے، دسو نا کہ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی کیویں دی صورت کیویں دی شکل ہے؟ میرے پیغمبر فرماتے ہیں حضرت ابراہیم علیہ السلام دی شکل بالکل میرے نال ملتی سی، تے فرمایا کہ جدی میرے نال شکل ملتی سی تے میری شکل سیدنا حسین نال، میری شکل سیدنا حسن نال ملتی ہے۔ پتہ کی چلیا کہ اللہ نے قرآن اندر فرما دیتا ہے ان اللہ اصطفى آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین۔ اللہ رب العزت نے کچھ بندیاں نو چنے آئے جنہ دی وچ سیدنا ابراہیم اور آل ابراہیم نو چنے آئے، او آل ابراہیم دی وچ سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ نے تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت دور تے کچھ لوگ آئے نے جناب حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ خلافت دے وچ کچھ یمن تو ہلے گلے سن، بڑے خوبصورت ہلے تے حضرت عمر رضی اللہ تعالیٰ لے ہن جی تقسیم ہوندے پینے، کئیاں نو کچھ ٹکڑا کئیاں نو کچھ ٹکڑا، کئیاں نو تھوڑا تھوڑا حصہ ملدا پیا۔ جدوں میرے پیغمبر دے نواسیاں دی باری آئی ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ تسی انج کرو اے سارے اولے حسن تے حسین نو پہنا دیو، حسن تے حسین نو پوا کے میرے سامنے لے آندا گیا۔ جدوں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے حسین
मैं हसन ते हुसैन नूं वेखिया फरमांदे ने कि अज मैनू तुसीं खुश कर दिता है। मैं अपने हसन ते हुसैन नूं वेख के मेरा दिल बाग बाग हो गया है, मेरा दिल राजी हो गया है। कौन हुसैन ने जिस हुसैन दी अजमत दे क्या कहने, कौन हुसैन ने जिद हुसैन दे जनाब शहादत दियां पेशीन गोइयां मेरा पैगंबर देवे, जिस हुसैन दियां शहादतां मेरे पैगंबर नूं पहले ही दसियां गईयां ने। अल्लाहु अकबर अल्लाह। सैयदना अलीउल मुर्तज़ा रज़ी अल्लाह तआला नु इंज सफर ते जांदे पैने, नाल एक गुलाम लिया गुलाम नूं भी लैके जांदे पैने। जिस वक्त 99 मकाम ते पहुंचे ने, उस मकाम ते पहुंचे ने यकदम जमीन पैरां थल्ले निकल गई थी, अखां विचों आंसू आ गए। गुलाम पुछदे मौला अली रज़ी अल्लाह तआला नु जी क्यों रोंदे पए हो, क्यों तुहाडीआं अखां विचों आंसू बहंदे पए ने। हजरत अली रज़ी अल्लाह तआला नु फरमांदे ने आंदे ने कि मैनू वक्त याद आ गया, ओ मैनू बात याद आ गई जदों अल्लाह दे प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम मैनू आखदे सन कि अली मेरे कोल जिब्राइल आया है। कदी मेरे कोल जिब्राइल अलैहिस्सलाम आए ने, आ करके को फरिश्ता भी लैके आए ने, आके कहंदे ने कि सोहणियो करबल दी जमीन उत्ते 99 मकाम ते दरियाए फुरात ते तुहाडे लख ते जिगर नूं शहीद किया जाएगा, तुहाडे फुल्लां नूं तोड़ दिता जाएगा, तुहाडे बेटे नूं कत्ल कर दिता जाएगा। सोहणियो अगर तुसी चाहो ता, अगर तुसी कहो ते उस मकाम दी उस जगह दी तुहानू मट्टी लिया के सुंगा दईए। मेरे महबूब फरमाते ने हाँ हाँ मैं लिया दियो। अल्लाह दी कसम है जदों अल्लाह दे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने ये बात की थी अखां विचों आंसू बहंदे पए ने। सैयदना अली रज़ी अल्लाह तआला नु फरमांदे ने ओ गल मैनू याद आ गई, बस जिब्राइल गए ने जा करके उथों दी मट्टी लिया के मेरे महबूब नू सुंगा दिती है। उस मट्टी दी विचों मेरे हुसैन ते हुसैन दे साथियां दी खून दी खुशबू आंदी पई है। अल्लाह अकबर। ते मेरे पैगंबर फरमाते ने ये शहीद होंगे, इन्हां नू शहीद किया जाएगा। ऐसे लोग शहीद करेंगे जेड़े बागी लोग होंगे वो शहीद करेंगे, राफजी शहीद करेंगे जेड़े जनाब शियाने अली नू बंदे होंगे। अल्लाह अकबर। आइए तवज्जो करिए किन्ने मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने पेशीन गोई फरमाई है। अल्लाह अकबर अल्लाह ते अल्लाह अकबर। हजरत अली रजी अल्लाह तआला नु इस बात उत्ते रोए ने। आगे बढ़ते जाइए ना, आखिरकार वक्त चलता गया, वक्त गुजरता गया, क्योंकि मेरे महबूब ने जो पेशीन गोई कर छड़िए वो हो के ही रहनी सी। पेशीन गोई जी मेरे महबूब ने कर दी हो के, ते मैं भी तुहानू पेशीन गोई कर देवां। बहरहाल चलो मैं नहीं करता पेशीन कोई, बहरहाल हाँ तुहाडा मेहमान। अल्लाह अकबर। गौर करिए तवज्जो करिए ना। हजरत अमीर वक्त चलता गया। हजरत हसन रजी अल्लाह तआला नो अपने खिलाफत दस्तबरदार हो गए और हजरत अमीर मुआविया दे हाथ बैत की थी। हजरत अमीर मुआविया रजी अल्लाह तआला अन्हु ने हजरत अमीर मुआविया ने खिलाफत की थी तकरीबन कोई 20 साल की थी है ना। अल्लाह अकबर करने तो बाद हजे फौत नहीं, 4 साल पहले बाद रिवायत अंदर आंदा है। बहरहाल हजरत अमीर मुआविया ने हजरत अमीर मुआविया दुनिया तो चले गए ने। जदों दुनिया तो फौत होए ने फिर ये बादशाह ते सल्तनत प्राइम मिनिस्टर बनाया ते जनाब यजीद नू बनाया गया है। जदों यजीद नू बनाया गया है फिर तरीकाकार हुंदा सी। यजीद ने खतूत भेजे, यजीद ने बड़े बड़े खत भेजे हर इलाके दे अंदर जितने गवर्नर आंदे सन उन्हां गवर्नरां नू खत भेजे। खत गल के किया इंज करो यजीद दे हाथ बैत करो, अपने अपने गवर्नर दे हाथ यजीद दे नाम ते बैत करो। हर इलाके दे लोग बैत करते गए ने। जदों मदीने दे अंदर एक मरवान सहाबी है रजी अल्लाह तआला नो ओ मदीने दे अंदर गवर्नर बने होया है। ओनू कहंदे ने कि खत भेजिया है कि इंज करो ना कि अगर अब्बास हजरत अब्दुल्ला बिन मसूद हजरत इब्ने अब्बास और दीगर सहाबा कराम दे अब्दुल्ला बिन जुबैर रजी अल्लाह
تعالیٰ عنہ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ اور انہاں دے ویر حضرت حسین دے محمد بن حنفیہ دیگر جڑے نے اگر ہاتھ تے بیعت کرن پھر میری خلافت چل سکتی ہے پھر میری سلطنت چل سکتی ہے ورنہ نہیں چل سکتی جدو یزید کو یزید نے خط بھیجیا مدینے دے گورنر دے مدینے دے گورنر آ گیا ہے آ کے کہندا ہے سونیا اے میرے محبوب دے دو پھول جی اے میرے محبوب دے جناب نواز حسین رضی اللہ تعالیٰ تسی ادب دی جگاؤ میں تہاڈا ادب کرنا برحال اے یزید کول من خط آیا ہے یزید کہندا کہ انہاں کولوں بیعت لے میرے نام تے لے تہاڈا کی ارادہ ہے تہاڈی کی خواہش ہے سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ آکھدے نے نا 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 مروان میں یزید دے تے بیعت نہیں کرنا چاہندا میں او دی حکومت نہیں مننا چاہنا کیوں نے کہ یزید بڑا غلط جیا بندہ ہے بہرحال اتنی گل کر کے انہیں آکھیا انج کرو نا مینوں کچھ مہلت دتی جائے مینوں مشورہ کرن دتا جائے محمد بن حنفی اپنے ویر دے نال مینوں اپنے ساتھیاں نال مشورہ کر دتا کرنے دتا جائے اللہ اکبر مہلت مل گئی ٹھیک ہے اج دی رات اندر تسی سارا کچھ کر سکدے ہو اللہ اکبر سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنے ویر محمد بن حنفیہ دے کول گئے نے آ کے کہندے نے ویر مینوں ایں جاندے نے کہ یزید دے تے بیعت کر میں بیعت نہیں کرنا چاہندا تہاڈا کی ارادہ ہے ہن کی کرنا چاہیے تے کی ہونا چاہیے اے جناب بھائی آندے انج کرو تانوں موقع مل جائے گا او حرم پاک مکہ بیت اللہ اس بیت اللہ دے اندر چلے جاؤ اوتے خون نہیں ہوندا اوتے لڑائی نہیں ہو سکدی اوتے خون ریزی نہیں ہو سکدی تسی مکے اندر چلے جاؤ حضرت حسین نے کیا ٹھیک مشورہ ہے حضرت حسین نے اپنے لشکر نو اپنے خاندان نو لیا ہے اہل بیت نو لیا ہے لے کر کے مکے وال چل پینے چلتے گئے نے اللہ اکبر جس وقت گئے نے اس مقام تے حضرت حسین مکہ المکرمہ اندر پہنچے نے سیدھا کہنے اس مقام تے جتے شیب ابی طالب دے اندر میرے پیغمبر تے میرے پیغمبر دے ساتھیاں نے 3 سال کٹے سن بھوک دی حالت اندر کٹے سن شیب ابی طالب دے اندر میرے پیغمبر نے وقت گزاریا سی او دے اندر سیدنا حسین رضی اللہ تعالیٰ نو چلے گئے نے اوتھے جا کے رہندے پے نے مکے دے صحابیاں نو پتہ چلیا ہے مکے دے لوکاں نو پتہ چلیا ہے جلدی نال چلے نے حضرت حسین آ گئی ہے نبی دی نئی یادداشت تازہ ہو گئی ہے نبی دی محبت سامنے آ گئی ہے نبی دا پیار سامنے آ گیا ہے لوگ کی طرح در ملنے جا رہے نے ملتے جا رہے نے کچھ وقت گزریا ادھر جناب کوفی لا یوفیوں نو پتہ چلیا کہ حسین نے یزید دے تے بیعت نہیں کیتی بغیر بیعت کیتی ہوئی مکے اندر روانہ ہو گئے نے انہاں خط بھیجے تقریباً 150 خط بھیجیا کہ آ کے حسین ہاں حسین واہ حسین تو چنگا کیتا ہے جڑا مدینہ چھڑ کر کے مکے آ گیا ہے چنگا کیتا یزید دے ہاتھ اندر بیعت نہیں کیتی اللہ اکبر اللہ حضرت حسین رضی اللہ تعالیٰ کہندے نے حسین جی انج کرو نا ساڈے کول آ جاؤ حسین جی انج کرو نا ساڈے کول آ جاؤ انج کرو نا ساڈے کول آ جاؤ حضرت حسین رضی اللہ تعالیٰ نے انہاں دے بار بار اصرار تے بار بار خطوط تے حضرت حسین نے تیاری کر لئی ہے کہ میں جاواں گا کوفے اندر جاواں گا کیونکہ میرا انتظار میں لوگ پسند کر دینے جس وقت حضرت حسین نے لوگاں نال مشورہ کیتا صحابہ کرام کہن لگے حسین جی اسی تہاڈی منت کرنے ترلا کرنے تسی کوفے نہ جاؤ کیونکہ تھاڈے بابے علی نو شہید کرن والے اوہی لوگ نے جڑے تھانوں بلاندے نظر آندے پے نے تہاڈے بھائی نو وی تہاڈے ویر نو وی شہید کرن والے اوہی نے تے نہ حسین تسی نہ جاؤ نہ اللہ اکبر اللہ حسین کہندے نے میں جانا ہی جانا ہے میں واپس میں
रहना ही नहीं है, मैं उत्थे ही जाना है। लोग मेरी इमामत का इंतजार करते पे ने, लोग मेरा बुलावा करते पे ने, मैं जाना है। अल्लाह अकबर। एक सहाबी उठिया, उन्हें आख्या ऐ प्यारे हुसैन, ऐ प्यारे हुसैन रजी अल्लाह तआला नो जी, अगर तुसी जाना चाहते हो खुद ना जाओ, पहले उत्थे दे हालात दा वाकया, उत्थे दे हालात, उत्थे दे मंजर, उत्थे दे वाकया ते पल जनाब पेश पशीन कोई कर लो, जाके उत्थे जायजा ते लगा लो कि वाकई लोग तुहाडे नाल मुहब्बत करते ने। इंज करो ना किसी नूं गल दियो। हजरत हुसैन ने सोचा कि होर ते कोई नहीं, एक जवान मेरा वीर है। कौन है? मुस्लिम बिन अकील है, मेरे ताए दा बेटा है। मैं उसनूं जनाब को नुमाइंदा बना के गल देना, मैं ओनू कासर बना के गल देना। हजरत मुस्लिम बिन अकील कुल पूछया हुसैन ने। मुस्लिम बिन अकील आखदे ने मेरे वीर हुसैन दा जिथे हुक्म होवे मुस्लिम बिन अकील कदी पिछा नहीं हटिया कर दे, मैं चला जाना वा। अल्लाह अकबर। अल्लाह। कौन हुसैन जिन्हें मुस्लिम बिन अकील नू घलिया है? कौन हुसैन? मैं ते इंज तरह तरन्नम दे अंदर आखिया करना हुसैन वो है जिगर फातिमा दा बेटा अली दा, जिगर फातिमा दा बाब बेटा अली दा, ते करबल दी धरती सजावन से आया। जिगर फातिमा दा बेटा अली दा, ते करबल दी धरती सजावन से आया, करबल दी धरती सजावन से आया। ओ धरती जे देवल तकदा न कोई, ते सैयद ओनू सीने लावन से आया। हजारा से खत कूफी लिख लिख के पांदे, हजारा से खत कूफी लिख लिख के पांदे, इमामत दी खातिर कूफी बुलांदे, इमामत दी खातिर कूफी बुलांदे। ओ सैयद ओ सदया जिनासी ओ बन गए सी दुश्मन, ओ सदया सी जीना बन गए सी दुश्मन, तो सैयद नो हर कोई सतावन से आया। जिगर फातिमा दा, जिगर फातिमा दा अली दा बेटा अली दा, ते करबल दी धरती सजावन से आया, करबल दी धरती सजावन से आया। रेत सी तपदी ते लो पे सी चलदी, रेत सी तपदी ते लो पे चलदी, ओ गर्मी गजब दी अग जिवें बलदी, ओ गर्मी गजब दी ओ अग जिवें बलदी। पानी भी न मिलया जिबा खुशक सी होया, कोई तरस न बाला ते खावन सी आया। जिगर फातिमा दा बेटा अली दा, करबल दी धरती सजावन से आया। तड़प दे सी बच्चे मिलता सी पानी पानी, तड़प दे सी बच्चे न मिलता सी पानी, ओ रोंदा सी दिल, ओ रोंदा सी दिल जद सुनदा कहानी। असगर ने सैयद जब पानी समंगया, ओ असगर ने सैयद ने पानी से मंगया, ओ दुश्मन अगू तीर चलावन से आया। जिगर फातिमा दा बेटा अली दा। मुस्लिम बिन अकील चले गए ने, मक्कियों चले गए ने, उत्थे जाके नुमाइंदगी करते पे ने। इधर हजरत हुसैन रजी अल्लाह तआला अन्हु ने मुस्लिम बिन अकील जदों गए ने, उन्होंने पता चलिया, उन्होंने जनाब हाथ ते बैत करन लग पे ने। इधर जनाब रोला पै गया, इंतशार फैल गया, हर घर दे विच आवाज आंदी है हा हुसैन या हुसैन, वाह हुसैन वाह हुसैन दी आवाज आंदी पई है। जनाब मुस्लिम बिन अकील दे हाथ ते दड़ो दड़ बैत करी जांदे ने। आंदे ने जनाब यजीद नू पता चलिया, उन्हें आखे उत्थों दा नुमान बिन बशीर गवर्नर है, उहदे कोल कंट्रोल नहीं कीता जा रहा। किते ऐसा ना हो कूफे दे अंदर शर पैदा हो जाए, किते ऐसा ना हो कूफे दे अंदर फितना बरपा
ہو جائے، چاہو نعمان بن بشیر نو معطل کر دیتا جائے، ابن زیاد نو تھے بنا دیتا جائے، ابن زیاد نو گل دیتا ہے، ادھر مسلم بن عقیل آگے نے، ادھر ابن زیاد آگے نے، ان کوفے والے انتظار پہ کرتے نے، حسین آندہ پی ہے، حسین چلی ہے، حسین آ رہی ہے، انہیں جناب مڑاسا پایا منہ تے ڈالے ہویا ہے، گھوڑے تے آندہ پی ہے، دوڑتا ہویا آندہ پی ہے، کچھ جناب 18-17 لوگ موجود نے، انہاں کوفے دے لوگوں نے سمجھیا کہ لگدا ہے کہ حسین آ گیا، انہاں نے جناب دے گھوڑیاں دے پیچھے لشکر دی پیچھے ہاں حسین سلام یا حسین سلام یا حسین کر دے پیچھے پیچھے وہ اگے اگے چلا گیا ہے۔ بعد اندن گورنر اس گورنر سے ہی ہوندا ہے سیدنا علی المرتضی دی مسجد، بعد اندن کہ گورنر ہو سی برحال او دے اندر جا کے بیٹھ گیا ہے، لوگ کھڑے نے تقریباً 18,000 دی تعداد ہے، اور جناب جس وقت ابن زیاد نے اپنے منہ تو مڑاسا اتاریا اور مڑاسا اتار کے انہاں والے گھور کے ویکھے آئے کہ تسی حسین دے آتے بیل، انہوں نے ویکھیا کہ ابن زیاد ہے، اے جناب کے لیے دوڑ گئے نے، لکھا طریقات اندر لکھے آئے، جدو مسلم بن عقیل نے ویکھے آئے پیچھا مڑ کے ویکھے آئے، کتے 32,000 نے کتے 18,000 رہ گئے نے، اللہ اکبر، اللہ مڑ کے ویکھے آئے تے کچھ بھی نہیں، جس ٹائم انہیں گھور کے ویکھے آئے، انہیں آکھیا کہ میں تانوں جناب جڑا کوئی اگے آئے گا کوئی مائی دلالے سامنے میں قتل کر کے رکھ دیاں گا، جڑا ہن آج تو بعد حسین دا نام لے وہ سارے نس گئے، اللہ اکبر، اللہ 32,000 وچوں 18 وچوں 32 رہ گئے، اللہ اکبر، اللہ غور کر دے جانا، توجہ کر دے جانا، کون ہے؟ حضرت مسلم بن عقیل کیندا حضرت حسین دا قاصد اور نمائندہ بن کے تے دا ویر آیا ہے، اللہ اکبر، اللہ جس وقت انہیں ویکھے کہ میرے پیچھے کوئی نہیں ہے، ادھر جناب خط بھی گلا دیتا ہے، حضرت حسین نو فصل پک گئی ہے، میرے ویر جلدی آؤ نا، لوگ تیار ہو گئے نے، جلدی آؤ نا، ادھر حضرت حسین تیار ہو گئے، ادھر مسلم بن عقیل دوڑے نے، اجنبی ہے، گلیاں تو واقف کوئی نہیں، علاقے تو واقف کوئی نہیں ہے، رستیاں تو واقف کوئی نہیں، مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ نو جدو انج چل دے گئے نے، جناب پیچھے جناب انہیں فوجہ لا دی دیاں، بعض روایت اندر 70 لوگ لا دیتے گئے نے، بعض اندر نے کہ انہیں جناب اس تو کم تعداد اندر انہیں فوجی پیچھے لا دیتے گئے نے، دوڑ دیاں انہوں مل دیاں انہوں پکڑن واسطے، حضرت حسین ایک دروازے پیچھے آئے، پر کوفی لا یوفی، اللہ ہی جے تو سانو ہمیشہ لئی محفوظ کرے، کئی جد لوگ بھی منافق ہوندے نے، اتو ہوروی تے وچو ہوروی، اتو چنگے تے وچو گندے، کئی ہوندے صورت چنگی تے وچو، اللہ سارے انو اتو بھی سونا بنا دے، اللہ سارے انو وچو ہی سونا بنا جائے، کئی بڑے اتو مومن ہوندے نے وچو کاپے لائی جاندے نے، انہاں دی وچو جناب ایک بدبخت اٹھیا، انہیں آکھے کہ انہوں قتل کرنا ہے، آخر حضرت مسلم بن عقیل دوڑ دے کوئی دروازہ کھول کے ویکھ دے، آواز آندیاں حضرت مسلم بن عقیل نو ایک دروازہ بند کر دین دے، روایات اندر لکھے مسلم بن عقیل نو ٹھٹایا زمین تے گر گئے نے، انہاں دے جناب منہ دے وچ خون دے فوارے چھٹ پے نے، اگے دروازے نو ہی جا کے وجے نے، اور آواز آئی ایک بڑی جدا نام ہانی روائے، انہیں آواز سنیے، انہیں آواز سن کے دروازہ کھولیا کہ کون میرے دروازے تے گریا ہے، ویکھیا تے کہ مسلم بن عقیل خون دے نال لت پت ہوئے تے نالے جناب کھلی، اللہ اکبر، ہانی عروہ نے انج کیتا جلدی نال اس بڑی عورت نے انہوں نے کیا ہے کار اندر گئی نے روئی لئیے کپا لئیے، لیکن انہوں دا منہ صاف کیتا ہے، صاف کر کے تے اندر پناہ دے دیتی ہے، کسے بھی پناہ نہیں دیتی، ہاتھ گھلنے والے نے پناہ نہیں دیتی، اس واسطے دعا کرے کر اللہ اتو بھی چنگا رکھے، اللہ بچو بھی چنگا رکھے، اللہ سانو ایمان تے رکھے، اللہ سانو دوگلا تے بغض پن دیتے نہ رکھے۔ میں مہمان تو اڈا انشاءاللہ میں وعدہ کرنا، آئیے توجہ کریے نا کہ سیدنا حضرت مسلم بن عقیل نو جدو اندر لے گئے، اندر ایک کمرے الگ کمرے دے اندر بٹھا دیتا، الگ کمرے دے اندر بٹھا کر
کے پھر جناب ان پانی پلائی جاندے نے پانی پلائی جاندیاں نے او جناب ان میں ہانی فروا جدو جناب میں ہانی اروا کھانا لے جاندی کدی بار بار اس دروازے وال جاندی مسلم بن عقیل دا پتہ کرن واسطے او دے گھر اندر ایک بیٹا ہے ادھر جناب ابن زیاد نے علی اعلان بڑے بڑے چودھریاں نو بلا لیا انہیں کہ گل سنو میں تانوں انعام دیاں گا میں تانوں لالچ دیاں گا تانوں میں اگے کراں گا تانوں گورنی دیواں گا تانوں نوکری دیواں گا تانوں ایم این اے تے ایم پی اے بناواں گا اتنے جدو لالچ دیتے اے وڈیرے سارے اپنے اپنے مکان دی چھتاں تے چڑھ کے تے اعلان کرن لگے نو فلاں کنبے والو او فلاں قبیلے والو اگر کسی کے پاس مسلم بن عقیل ہے ساڈے ہاتھ اندر دے دیو کسی کے پاس مسلم بن عقیل ہے تے ساڈے ہاتھ اندر دے دیو اللہ اکبر اللہ ادھر جناب کے علی اے انعام جاری ہو گئے نے ہن اس گھر دے اندر اس بڑھیا دا ایک بیٹا ہے انہیں جدے کھٹ مٹ دی آواز سنیے آکھیں اماں جی یہ ترکی ہے ادھر آواز میں نو آندھی ہے کہ جی میں کوئی اس کمرے اندر بندہ ہے ماں نے چھپایا کہ کوئی نہیں ہے اس کمرے دے اندر کوئی بھی نہیں ہے اللہ اکبر اللہ ادھر جناب انہیں آخر کار ویکھ بھی لیا ہے جدو ویکھ لیا تو انہیں ویکھیا کہ مسلم بن عقیل ہے پھر میں وہ گل کراں گا اتو چنگا تے وچوں مندہ ویکھیا مسلم بن عقیل نو تے اکھاں وچوں آنسو بہاندا ہے تے بہا کر کے پیر ہاتھ چومن لگ جاندا ہے آندا اماں جی شکر کرنے کہ ساڈے گھر اہل بیت وچوں آ گیا ہے شکر کرنے کہ آل رسول وچوں آ گیا ہے شکر کرنے کہ حسین دے نام تے آ گیا ہے بس میں شکرانے دے اماں جی میں 2 نفل پڑھنا چاہنا تہجد پڑھنا چاہنا اماں جی نے آکھے چلو ٹھیک ہے نا انہوں وضو کیتا ہے وضو کر کے چل پیا ہے ہن اینوں اے نہیں پتا لوگوں غور کرنا اے معاہد جناب مسلمان جاندا پیا وضو کر کے جاندا پیا کا کوئی ہور تیلی لان واسطے جاندا پیا ہے او بھی جناب کلی انجوائے ہے نکلیا تے نکلیا وضو کر کے جی نماز پڑھن لیکن نماز نہیں پڑھنے گیا سیدھا گورنر ہاؤس کے اندر چلا گیا ہے گورنر ہاؤس کے اندر جس وقت چلا گیا ہے انہوں نے آکھیا انعام لے آنا انعام تینوں میں شکار دیاں انہوں نے آکھیا دینا شکار جدو شکار دیتا گیا ہے انہوں نے آکھیا ساڑھے گھر دے اندر ہے اللہ اکبر انعام تے نظار حاصل کر لیا کرنے تو بعد اس ابن زیاد نے فوجیاں نو کھلایا ہے ایدہ پچھا کیتا گیا ہے اور ڈونڈیا گیا ہے حضرت مسلم بن عقیل نو دوڑایا گیا ہے تے حضرت مسلم بن عقیل آندے نے اماں جی مینوں پتہ ہے انہاں شہید کر دینا ہے مینوں پتہ کہ انہاں میں نہ ظلم و ستم کرنا ہے انہاں نے حضرت تے بدل گئے نے حضرت علی دے نال وی انج کیتا حضرت حسن نال وی انج کیتا ایک میرا اماں جی میری گل سن لے تسی میرے بھائی حسین تک پیغام پہنچا دینا کسی ذریعے دے نال انہاں نو دس دینا کہ جناب تیرے ویر نو شہید کرن لگے شہید کر دیتا گیا ہے تو لہذا تسی جس مقام تے واپس چلے جاؤ اے تے بدل گئے نے مینوں بھی دھوکے اندر پا لیا ہے خود بھی دھوکے اندر چلے گئے نے اللہ اکبر تانوں دھوکے اندر پا لین گے ادھر مسلم بن عقیل دے پیچھے فوجاں لگیاں نے ادھر جناب کے لیے حضرت حسین مکے والو چلے نے جدو چلنے لگے نے حضرت عبداللہ بن زبیر ہاتھ بن کے آندے نے اے پیارے حسین اے پیارے حسین رک جاؤ رک جاؤ رک جاؤ حضرت ابن عباس آندے نے رک جاؤ حتیٰ کہ ایک صحابی اگے بڑھ کے آندا ہے حسین جے اگر تسی ادب دی جگہ نہ ہوندے حسین تسی نبی دے نواسے نہ ہوندے حسین تسی اہل بیت نہ ہوندے یقیناً میں تواڈے نال جھگڑا کر کے تواڈے نال بھیڑ کے تانوں جان نہیں سی دینا لیکن ہن تواڈے نال میں جھگڑا نہیں کر سکدا تواڈے نال زبردستی نہیں کر سکدا تواڈے نال میں تانوں لڑا نہیں سکدا کیوں نہیں لڑ سکدا کیونکہ نبی پاک دا نواسا ہے اے صحابہ اکرام دی محبت نبی پاک دا نواسا ہے نبی پاک دا حسین نواسا تے جنوں سارا جگ جان دے نبی پاک دا حسین نواسا تے جنوں سارا جگ جان دے اہل بیت دا نچوڑ تے خلاصا تے جنوں سارا جگ جان دے نام حسین سونا
رکھیا رسول نے نام حسین سونا رکھیا رسول نے اے جنت دا سردار دسیا رسول نے میری گل میری کل جگیر تے اساساں تے جنوں سارا جگ جان دے میرے نبی نو دکھ بڑا ہووے نالے آقا چھم چھم رووے جو ہووے سامنے حسین پیاسا تے جنوں سارا جگ جان دے جے ہووے سامنے حسین پیاسا تے جنوں سارا جگ جان دے سب کچھ کربل وچ آپ لٹا کے بیٹے اپنے ذبح کرا کے دیوے گھر والیاں نو حسین دلاسا تے جنوں سارا جگ جان دے دیوے گھر والیاں نو حسین دلاسا تے جنوں سارا جگ جان دے نبی پاک دا حسین نواسا تے جنوں سارا جگ جان دے اہل بیت دا نچوڑ تے خلاصا تے جنوں سارا جگ جان دے آخری بات اللہ اکبر حسین گل نہ منی حسین نے آکھیا جدو میں قدم اٹھا لواں پھر حسین واپس کدی نہیں مڑیا کردا اللہ اکبر ادھر حسین چل پینے ادھر مسلم بن عقیل نو بے دردی نال تلوار مار کے شہید کیتا جدو اجے زخمی نے شہادت کریم نے پانی والا پیالہ دتا گیا ہے بھلا منگیا گیا ہے پانی دا پیالہ جدو پیالے نال منہ لان لگے نے پانی دا پیالہ سارا خون ہو گیا ہے تے نالے آندے نے اے لوگوں اے فوجی کوفیوں لا یوفیو مینوں گل سنو نا کہ ایک کام میرا کر دیو میں شہید ہو جانا ہے پر میرے حسین نو میرے ویر نو روک دیو بس اتنی انہیں آکھیا تینوں مزہ چکھا لینے حضرت مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ہے شہید کر دیتا گیا ہے واض و نصیحت کوئی عمل نہیں کیتا ادھرو حضرت حسین چل پینے چل دے آندے نے جدو سالب مقام تے پہنچے نے اس مقام تے جناب خبر ملی ہے خط لے کے آئے کوفی وہ آندہ ہے کہ تواڈے مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ہے کہ تسی انج کرو کہ واپس چلے جاؤ تواڈا ویر آگدا ہے حضرت مسلم بن عقیل حضرت حسین رضی اللہ تعالیٰ نو بیٹھ گئے نے اور بیٹھ کے سوچن لگے دے کہن لگے نے او ساتھیوں ساڈے ویر نو ساڈے نمائندے نو بے دردی نال شہید کر دیتا گیا ہے ہن تسی دسو نا کہ کی کرنا ہے واپس مڑیے یا کی کریے سارے واپس مڑن دا ارادہ کر دے پے مسلم بن عقیل دا ویر بیٹھ گیا ہے آندا نہیں اس وقت تک واپس نہیں مڑنا جب تک کہ میں اپنے بھائی دے خون دا بدلہ نہیں لے لینا حسین نے آکھیا اگر تو بھائی دے خون دا بدلہ لینا چاہنا ہے تو حسین پیچھے کدی نہیں مڑے گا حسین بھی تواڈے نال چلے گا اللہ اکبر حسین چل پینے مسلم بن عقیل دے بدلہ لین واسطے اگے چل دے جاندے نے جس وقت کربل 99 مقام تے پہنچے نے اس وقت دو ابن زیاد نو پتہ چلے آئے ابن زیاد نے اپنی 40,000 دی لشکر بیچ چھڑیا فوجا گلیاں نے انہیں روک دیتا ہے کہ حسین نو دریائے فرات تو پانی بھی نہیں پین دینا انہاں دا پانی بھی بند کر لینا ہے انہاں نو تھے اپنے جناب گرفتار کر لینا ہے اللہ اکبر ادھر جناب کوفی پہنچے نے ادھر حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نو پہنچے نے اس مقام تے پہنچے نے جدو پہنچ کے نے تے جناب پہلی پوچھ دے پہنے اوہ کوفیوں دسو کہ تسی کیوں کہ کس واسطے آیا ہو انہاں کہ کیا تسی لڑن آئے ہو حضرت حسین فرماتے ہیں اسی لڑن نہیں آیا تسی آپ ہی بلایا تے اسی آ گیا اے خط تسی فلاں نام نکل لینے انہیں آکھے جے اتنا خطہ دا پتہ چل گیا تے پھر سانو یزید سانو سزا دے گا انہاں خط حضرت حسین کو لینے تے لے کر کے پھاڑ دیتے نے حضرت حسین نے ویکھیا کہ لگدا ہے اے جنگ ہونی ہے انہاں بے وفائی کرنی ہے انہاں ظلم کرنا ہے انہاں زیادتی کرنی ہے آخرکار حضرت امام حسین ایک لمبا طویل جی انہوں نے خطبہ دیتا ہے جدی وچوں آکھیا کہ کیا میں حسین نہیں ہاں جنہوں نبی پاک نے پیاسے وقت اپنی زبان
नमाज़ां चुसाइयां ने, क्या मैं वो हुसैन नहीं हाँ जिन्होंने मेरे महबूब ने कंधे ते सवार किया है? क्या मैं वो हुसैन नहीं हाँ जिदियां पशीन गोइयां मेरे महबूब ने कीतियां ने? क्या वो हुसैन नहीं हाँ जिस हुसैन नूं मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम खिडाया करदे सन? तुसां मैनूं बुलाया ते उंज मेरे नाल बेवफाई करदे पे हो। चलो एक गल सुन लो, मैं तुहाडे नाल जंग नहीं करना, मैनूं वापस मुड़न दिओ। अगर वापस नहीं तो फिर मैनूं किसी बार्डर की तरफ जान दिओ ताकि मैं काफरां दे नाल मुकाबला करांगा, जिहाद करांगा ते अल्लाह दे रस्ते दे अंदर कुर्बान हो जावां। तीसरी शर्त मेरी है, मैनूं सीधा यजीद दे कोल शाम दे इलाके अंदर जान दिओ ताकि यजीद जो फैसला करेगा हुसैन नूं मंजूर है। यजीद नाल जनाब फैसला मेरा तय हो जाएगा, मैनूं जान दिओ। उन्हें आके इंज ते कदी होया नहीं है, असी ते ओ बंदे आ कि जिन्हें तेरे बाबे नूं बेदर्दी नाल शहीद कीता है, ये कदी नहीं हो सकदा। अल्लाह अकबर अल्लाह। 9 मुहर्रम 10 मुहर्रम दी रात दे वक्त हज़रत हुसैन ने चिराग बंद कर दिता, लोगों नूं अपने साथियों नूं जमा किया कि आके जंग लग जानी है, जंग लग जानी है, लड़ाई हो जानी है। हो सकता है कि इसके अंदर जंग लग जाए तो शहीद हो जाइए। मैं चिराग बंद कर दिता है, तुसा मैनू नहीं वेंदे पे ते मैं तुहानू नहीं वेंदा पिया। जो जाना चाहता है साथी चला जाए पर हुसैन तईए ना। थोड़ी देर गुजरी ते चिराग जलाया ते वेख्या सारे ने। हुसैन कहंदे ने रज़ी अल्लाह तआला नो, कहंदे ने कि तुसी ते सारे इत्थे मौजूद आ। उन्हें आख्या जिथे हुसैन कट जाएगा उत्थे असी भी कट जावांगे, असी कदी हुसैन नू छड़ के नहीं जावांगे। आज मसला के अहले हदीस ते स्टेज तो आवाज भी यही आंदी है, असी हुसैन नहीं आ, असी हुसैन नाल मुहब्बत करने आ, असी यजीदी नहीं आ, असी कूफी नहीं आ, असी हुसैन नाल प्यार करने आ। प्यार करने आ तरीखा नू परन जाके सुट दियो। मैं ते नबी पाक दी हदीसां दा मुतालिया करके ते हुसैनी बनदा रहांगा। जो पूरा भला कहे, जो कोई इस तरह दे मैनू तामदश नहीं करे, मैं ते यही आंदा रहांगा कि मैं हुसैनी आ, मैं हुसैन नाल मुहब्बत करना, मेरा प्यार हुसैन नाल, मैं दुआ करना मेरा जीना हुसैनी होए, मेरा मरना हुसैनी होए। क़यामत वाले दिन मैं उठाया जावा, हुसैनी बन के मैं उठाया जावा। अल्लाह दे नबी दुआ कर देने। अल्लाह अकबर। इधर जनाब हजरत अब्बास रजी अल्लाह तआला फरमांदे ने, मैं एक दिन सुता होया सी, दोपहर दा वक्त सी ते मैनू ख्वाब दे अंदर आया है। ख्वाब दे अंदर की मिले है, मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम अपने वाल बिखेरे हुए ने, गर्दो गुबार ने ते परेशान ते गमज़दा ने एक हाथ दे अंदर बोतल पकड़ी हुई है। उस बोतल दे अंदर आज मेरे महबूब जल्दी नाल खून पैक करके तो उस बोतल दे अंदर पई जा रहे ने। सियापी आंदा है, मैं पूछया सोहणियो अपना की हाल बनाया होया है, तुसी गमज़दा क्यों हो ते ए जड़ा खून बोतल दे अंदर पैंदे पे हो कौन है? ते नबी पाक अलैहिस्सलाम फरमांदे ने, ए मेरे प्यारे सहाबी, ए मेरा हुसैन फुल्ले, ए मेरा हुसैन जन्नती नौजवाना दा सरदार ते ओदे साथियां दा खून उन्होंने शहीद कर दिता जाएगा। दरियाए फुरात ते नैनवा मकाम ते शहीद कर दिता जाए। मैं उन्हां दा खून पैक करदा पिया, उन्हां दे खून दी कीमत बड़ी है, उन्हां दी मैं हिफाजत करदा पिया। हजरत इब्ने अब्बास आखदे ने, मैं जदों वेख्या ओ तारीख नोट कर लई है, ओ टाइम नोट कर लिया है, ओ वक्त नोट कर लिया है। और रात गुजर गई, 10 मुहर्रम आ गई। 10 मुहर्रम नूं फजर दी नमाज हजरत हुसैन ने पढ़ाई है, करबल विच कुरान पढ़े है हजरत हुसैन ने पढ़ के ते जनाब कली हजरत हुसैन की आंदे ने, हजरत हुसैन सीधे गए नमाज पढ़ाने तो बाद अपने अपने खैमे के अंदर जाके अपने बच्चियां नूं आंदे ने, अपने बच्चियां नूं आंदे ने कि शहीद हो जाना है, मेरी शहादत तो बाद मेरी धीओ मेरे ते वाह वेला नहीं करना, सबर का मुजाहरा करना है। अपनी बीवी नूं आंदे ने कि मैं शहीद हो जाना है, लेकिन सबर दा क्योंकि मैं रात नूं सुत होया सा ते मैनूं अल्लाह दे नबी मिले ने, मैनूं अपना नाना मिलिया ते नाना आखदा है, हुसैन तेरी शहादत दा टाइम करीब आ गया है, हुसैन करीब आ गया है, तेरी शहादत तैनूं शहीद किया जाना। मैनूं इंज लगदा पिया है कि मैं अज शहीद हो जाना। ये यकीन जानो कि उस दिन गुजरिया बाद रिवायत अंदर लिखते हैं 11 बजे तो लैके 1 बजे तक जंग लगी है। उस इतने
टाइम दे अंदर सारे मेरे पैगंबर दा नवासा, मेरे पैगंबर दे नवासे दे साथी सारे शहीद हो गए ने। शहीद होने तो बाद अल मुख्तदर हजरत हुसैन दा ओ जुल्म जालिम ते होंदे ने, पर इस तो वड्डा कौन जालिम हो सकदा है? वो डेड बाडियां नाल ते ज्यादती नहीं कीती जांदी। हजरत इमाम हुसैन रजी अल्लाह तआला अन्हु दी गर्दन चेहरा मुबारक ले आए। अल्लाह अकबर। एक सहाबी बोल के आंदे ने, मैं वेखदा पिया सा ए इब्ने जियाद को लेके जाया गया है, गवर्नर हाउस के अंदर ये तखत रख दिता गया है। उस लानती बदबख्त ने इंज सोटियां सोटी चुक लई है ते चुक करके ते जिथे जिथे मेरे पैगंबर बोसा लेंदे सन उथों चुमदा सी ते नाले कहंदा सी असी मुहम्मद दा बदला ले लिया है, असी मुहम्मद दा बदला ले लिया है। ओ दसो बुलाने वाले कौन ने, जुल्म करने वाले कौन ने? मैं आखिरकार बोल के कहा है, ओए अपने जियाद बदबख्ता जिथे तू सोटियां मारदा पिया है इथे ते नबूवत वाला नबी चुमदा रही है। तू ना जुल्म कर, ना जुल्म कर, ना ज्यादती कर, पर उस जुल्म की इंतहा कर छड़ी। वक्त गुजरता गया, जो मुनाफिक बेईमान होन, जो जालिम होंदे वो दुनिया ते जुल्म अपना चुका के जांदे ने। वो सहाबी बोलते ने कि मैं वेख्या है जदों ओ इब्ने जियाद मरे सप जड़ा ओदी नथली विच वड़ के डंग मार मार के इस तरह जलील और रुसवा होके